دان چھٹ گیا جی 13 لکھیا فل جوش پیا جی وسیم مہاراج دا 13 لکھیا دان ماشاءاللہ جی اے دان دے جی 13 لکھیا دان دے کئی جلسے دا وینر تے صدر دان انٹر ہوندا پیا جی ماشاءاللہ دان دے قابو تو باہر ہو دان جڑا نا قابو تو باہر بھی ہو سکدا دان 13 لکھیا اے دان دے 13 لکھیا جی ماشاءاللہ ماشاءاللہ دان جڑا نا فل جوش انٹر ہویا ہوں پتہ لگ جاتا ہے کہ رسپانس دیندا ہے مالک نو ماشاءاللہ اے دان دے جی 13 لکھیا کئی جلسے ونر کر چکے جی اگر ساڈے چینل تے نئے تے کر لو سبسکرائب ٹو بیل آئیکن پریس کر لو لیٹسٹ اپ ڈیٹ کے لیے دان جڑا نا اس ٹائم فل جوش ہو گیا فل جوش اگر دان غصے چ آ جائے تو کام قابو تو باہر بھی ہو سکتا ہے دان چھٹ گیا جی 13 لکھیا فل جوش دان چھٹ گیا بہت ہی اچھی دوڑ کر کے